وقائد وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضاک طوعا وتمتعہ فیہا طویلا یا کاشف الکرب عن وجہ الحسین اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام۔ سب تو پہلے سیدہ ذکر پاک کی دعا کردہ جتنے صاحبان سنی شیعہ مظلوم کربلا دی صف ماتم تے تشریف فرما ہو، تمام صاحبان دا ٹرایا حسین بادشاہ اپنے دربار وچ منظور تے مقبول فرما۔ دعا ہے کریم اللہ مومنین دے بچیاں دی زندگی دراز فرما۔ بندے ڈھیر سارے بیٹھے ہو تے آمین کوشش کرو سارے آکھو، کیونکہ میں قبلہ ہر ممبر تے بیان کردہ قبولیت دی جا فقط مجلس امام حسین، اس واسطے نہ کسی ذاکر تے ڈائن ہے نہ کسی مولوی تے، اپنی ذات واسطے تو آمین آخنی۔ دعا ہے کریم اللہ مومنین دے گھراں تے رحمتاں دا نزول فرما۔ کریم اللہ اپنی عزت و عظمت دا واسطے بانیان دی صف ماتم وچھائی، پاک بی بی اپنے دربار وچ منظور تے مقبول فرما۔ کریم اللہ اپنی عزت و عظمت دا واسطے بانیان دے جتنے مرحومین دنیا تو چلے گئے، ذکر پاک دا ثواب انہاں دی روح نو پہنچے، مالک انہاں دے درجات بلند فرما، انہاں دی قبراں تے رحمتاں دا نزول فرما، لواء الحمد دا سایہ نصیب فرما۔ دعا ہے کریم اللہ اپنی عزت و عظمت دا واسطے جتنے مومن بیمار نے یا مومنات بیمار نے، شبیر دی اس دھی بیمار دا واسطہ جڑی 8 سالاں چ 2 سوٹیاں دی ٹیک تے ٹرے ہا، میرا کریم اللہ جتنے مومن بیمار نے یا مومنات بیمار نے، مالک صحت کلی عطا فرما۔ کریم اللہ جتنے لوگ بے اولاد نے، صدقہ سین رباب دی اجڑی ہوئی جھولی دا، صدقہ معصوم علی اصغر دی پیاس دا، قدردانوں جڑا دہائی مسلمانوں مینوں تس کھا گئی، اس معصوم دی پیاس دا صدقہ جتنے لوگ بے اولاد نے، مالک انہاں دی جھولیاں آباد فرما۔ کریم اللہ اپنی عزت و عظمت دا واسطے کسی بھی عزادار نو، کسی بھی منن والے نو اس وقت تک موت نہ آوے سیدزادہ جب تک کو جہ نہ ویکھیں، جتھاں بھیرا کسدا رہے تے بہن ویدھی رہی ہے، بھلا ہوئی بھائی وہ جا ضرور ویکھ کے مریں، جتھاں بھیرا کسدا رہا تے بہن دروئیاں دیندی رہی۔ آخری دعا ہے مزید آمین آخنا۔ کریم اللہ ساڑھے 12ویں ہادی مہدی دا جلد ظہور فرما، تاکہ حق تے باطل دا فیصلہ ہوئے، تاکہ ساڑیاں گنہگار رکھیں 12ویں سرکار دی جتی تے بوسہ دے سکے۔ اللہم صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد۔ سارے صاحبان یک زباں ہو کے مل کے عبادت کرو، نعرہ تکبیر۔ انج نہیں جویں خالق کے حقیقی دا نام بلند ہے، کوشش کرو گرمی ڈاڈی ہے بلند نام چاہو، نعرہ تکبیر۔ سارے بولو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ماشاءاللہ یقیناً علی والے تشریف فرما ہو، آؤ سے بسم اللہ۔ بہت ہی پیارے بھائی مظہر صاحب تشریف لائے، ایک تا نام علی چامن نال ختم قرآن دا ثواب ہے، اور دوسرا نام علی چامن نال شجرہ مشکوک نگاندہ۔ بے شک گرمی ڈاڈی یہ بار پتہ لگے بھی علی والے تشریف فرمان ہے۔ ہاں ہاں دوے ہاتھ بلند کرو، مل کے قرآن پڑھو، اونچا نعرہ حیدری، مل کے بولو حیدری۔ یا علی علیہ السلام حسینیت واجب الاحترام مومنین، میرا وظیفہ ہے کہ میرے مولا دا نام آج تک زندہ ہے اور قیامت تک زندہ رہے۔ اس واسطے سارے ذکر پاک جو حسینی بیٹھے ہو ایک دفعہ رل کے جواب دیو، حسینیت، پچھلے بولو حسینیت،
یزیدیت یزیدیت مجلس پاک دی قبولیت واسطے ایک بلند صلوات پڑھو سارے صاحب. اجازت ہے نوکری شروع کریے. پچھلے بھائی بھی شامل. اجازت ہے. مدینے چادر دے تھلے 5 رلے بیٹھے ہیں. مدینے چادر دے تھلے 5 رلے بیٹھے ہیں. بندے نہیں بول دے عقیدے بول دیں. جس بندے نو سمجھ آ جاوے وہ دعا کر دے. مدینے چادر دے تھلے چاچا 5 رلے بیٹھے ہیں تے آدھے پین جو اللہ ساڈا ممنون ہے. ہائے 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 نوکر جوانیہ سلامت رہے. اللہ ساڈا بھئی 5 روح ہے نہیں تا دین مکمل نہیں ہوتا. اچھا بابا جی ایک اور ست راکھ دیں. مدر صاحب قرآن دو کپڑے اندر ذکر ہے. بابا جی قرآن 2 کپڑے اندر بابا عارف شاہ جی آمند شاہ جی ذکر ہوئے. یا ایھا المزمل یا ایھا المدثر. اے کالی کملی والے اے چادر اوڑھنے والے. آئے بھئی کالی کملی بھولدی نہیں چادر یاد راندی نہیں. آئے ہائے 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 بڑی سترہ کھڑ لگا دعا فرمانا. چادر تاں یاد راندی بھی چادر دیاں ہوندیاں نے. بسم اللہ چادر دیاں ہوندیاں نے 4 چنڈا پتھر رکھتے علی دی آواز آوے. میں ستری ایڈی بڑی آکھر لگا. بندے نہیں بول دے عقیدے بول دے. بابا جی چادر دیاں ہوندیاں نے 4 ویرن 4 چنڈا. بابا جی 4 پچھلے وکھے ہے. بابا جی 4 لڑ 4 چنڈا. پھر سنو مطلب کوئی آکھے بھی شرازی دی گل دی سمجھ نہیں آئی. 4 چنڈا ویرن 4 لڑ ایک مصطفیٰ نپیا. ہائے ہائے ہاتھ چالے جالے تے کیا بات ہے. زندگی آن ماں پیون نصیب ہون. 4 چنڈا 4 لڑ ایک مصطفیٰ نپیا ایک مرتضیٰ نپیا ایک جناب حسن نپیا ایک امام حسین نپیا. مرکز چاہ گئی بطول. آئے اے حد سلامت رہے جیو. ذاکر گھر لوگ بیٹھے ہو سارے شامل ہو جانا بھائی. ہاتھ بولا تھا حیدری سبحان اللہ. مرکز چاہ گئی بطول. آئے میں کہنات قربان کرا. مرکز چاہ گئی بابا جی بطول. پتہ نہیں لگدا حسن کیڑے حسین کیڑے علی کیڑے بطول کیڑی ہے. گل سنی. جبریل آیا. جبریل آیا آ کے ڈٹھا 5 چادر دے تھلے بیٹھے. جبریل آیا تے میرے دیکھنا. جبریل آیا تے آ کے ڈٹھا 5 چادر دے تھلے بیٹھے تے آدھے پین جو اللہ ساڈا ممنون ہے. آسمان تے گیا دا خالقہ مدینے گیا سونا آیا اکھی نال ویکھ آیا 5 چادر دے تھلے بیٹھے ہیں تے آدھے پین جو اللہ ساڈا ممنون ہے. ایک کیویں گل ہے خالق دی آواز آندی صرف لفظ ممنون تے وٹی گئے. ہائے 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 ہاتھ کھول دے یار میرا پتر ہاتھ کھول. صرف لفظ ممنون تے تکلیف ہوئی ہے. 2-3 بندے اجے پیر عارف شاہ جی حیران بیٹھے. وہ شاید ذاکران دا امتحان لینا ہے. میں شرازی ہنان دا امتحان لین لگا. خالق پیدا کن تو پہلے خالق پیدا کن تو پہلے میں اپنے تصور دے وچ 5 تن دا سراپا بنیندا رہے ہوں. بھلا ہوئی کیا بات ہے. سیدزادہ آگے بڑھائے کہنان خالق پیدا کن تو پہلے میں اپنے تصور دے وچ 5 تن دا سراپا بنیندا رہے ہوں. مصطفیٰ مرتضیٰ سیدات حسن کیویں شبیر ہو سی سچیندا رہے ہوں. بسم اللہ کیویں شبیر ہو سی. ایک بار میں لگنا کیویں شبیر ہو سی. اونچا بولو کیویں شبیر ہو سی. سارے بولو کیویں شبیر ہو سی سچیندا رہے ہوں. کیویں شبیر ہو سی سچیندا رہے ہوں. رنگ لایا طہارت شرافت دے ظرف داد خود نو میں خود بہ کے دیندا رہے ہوں. سنی خالق پیدا نور ایکے وچو ایسے ہی انداز وچ 5 تن دا سراپا پڑا چھوڑیا
فت بنے نہ کدی کوئی انہا جیا اے بنا کے تے سچائی ونجا چھوڑ آجو یار پڑھئے قصیدہ بسم اللہ جی بسم اللہ صحیح آباد و شاد زندہ و سلامت رہو جی اے پچھلے بندے تھوڑے نوجوان اگے آجو جڑے بالکل ٹھیک ٹھاک ہوئی امام حسین دونوں بڑے رنگ لاوے تھوڑے جا فرنٹ سارا خالی پہ ہے اگے آجو بڑی مہربانی جڑے بزرگ نے انہوں نے بیٹھے رہا آباد و شاد رہو تھوڑا تھوڑا ہی سامنے ذاکر دا فرنٹ بالکل اگلی جا خالی پہلی صف نماز دی خالی تھوڑے جا اگے آجو اتھے یار آجو امام حسین دن آجو اتھے آجو یار کچھ بھی نہیں ہوگا دعا کریں گے سید آگے آجو ایک صلوات بلند آواز نہ پڑھو سا اجازت ہے قصیدہ پڑھیے بڑا سفر کیتا ہے میں میاں علی تو مگر آغا صاحب آکھیا بھی ضرور پڑھنا ہی پڑھنا میں آکھیا وعدہ کر دیتا ہے اور بھائی صاحب نال گل ہوئی سی بانیان علی صاحب مالک انہوں نے زندگی دراز فرماوے چلو وعدہ وفا ہو گیا قصیدہ آج میرا اپنا روح ہے میں جناب نو بالکل نما قصیدہ بہت بڑی محنت مظہر بھائی قصیدہ میں جناب نو آج 8ویں بادشاہ دا سنا آؤ بسم اللہ بہت ہی پیارے بھائی سیدزادہ تشریف لائے مالک زندگی دراز فرماوے تھوڑا جی آگے آجو آن شاہ جی قبلہ بالخصوص بھائی مظہر صاحب دے بھائی بیمار نے بیمار کربلا دا صدقہ مالک انہوں نے صحت کلی عطا فرمائے مالک دعاڈی سب دی خیر کرے اور انشاءاللہ بشرط زندگی میں اسے سال اشرا محرم بابا سید عارف شاہ صاحب سید حامد شاہ اور پیر سید طاہر شاہ صاحب انہوں نے کول انشاءاللہ بشرط زندگی 8 تو 9 میں انشاءاللہ نوکری دے ساں اور قصیدہ میں بار بٹن شہر قصیدہ میں جناب نو رضا بادشاہ دا سنا اور میں بابا جی بہت ہی بڑی محنت تساں قصیدے 8ویں بادشاہ دے ذاکرین تو سنیں تے جڑا پاکا میرے تے کرم کیتا ہے نا وہ کوئی وکری عطا ہے وہ میں ہی پڑھ رہا تے میرے کو سن رہے ہو تے دعائی کر دینی تے تھوڑی تھوڑی دادی دے دینی رضا بادشاہ تو خیرات منگنی میں 8ویں بادشاہ دا قصیدہ سناواں موالیاں دے ہاں ٹھر بنجن جی گرمی دور ٹھڈی ہوا چل پوے اونچی صلوات پڑھو تے قصیدہ پڑھیے چل نہیں سارے بندے اونچی صلوات پڑھو اونچی جیڑا مشہد مقدس دا شاہ نہیں گرمی دور کرے نہیں سارے چاہو توجہ رکھنا رضا بادشاہ دا قصیدہ پڑھ رہے ہیں خیرات مانگنا بابا جی دعا فرماونا جتے جتے تشریف فرماؤ کہ میں بھائی جیڑا مشہد مقدس دا شاہ او ساڈا مولا رضا ہے اے حد سلامت رہے اے حد رضا بادشاہ دی ذری نال مسون ساڈا مولا رضا بسم اللہ بسم اللہ ساڈا مولا رضا ہے جیڑا مشہد مقدس دا شاہ ہے ساڈا مولا بڑی محنت ہے بڑی بڑی محنت ہے تھوڑے دن ہو گئے شروع کی کا قصیدہ خصوصی کرم مقدس دا شاہ ہے ساڈا مولا رضا ہے ساڈا مولا رضا ہے جیڑا مشہد مقدس دا شاہ ہے ساڈا مولا رضا بسم اللہ بابا پترہ دے بخت ہونے علی دا شاہ ہے ساڈا مولا رضا ہے بڑی بیٹی سانی ہے سید جیڑا مشہد مقدس دا شاہ ہے ساڈا مولا رضا ہے
مولا رضا ہے جند قدم چ عرشاں دی راہ ہے او ساڈا مولا رضا ہے ہاتھ بلند اونچا نعرہ حیدری دوجا نعرہ حیدری تیجا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری پنجواں نعرہ کل ایمان کل قرآن نعرہ حیدری آباد رہو آباد رہو آباد رہو بسم اللہ کرا جن دے قدمہ چ عرشاں دی راہ او ساڈا مولا منفرد اگر شیر نظر آمن بابا جی دعا فرمانا جن دے قدمہ چ عرشاں دی راہ او ساڈا مولا جتنے رضا بادشاہ دی ذریعے دے ظاہرین بیٹھے ہو بابا جی اتائید کرے جڑے نو گئے میں جھولی چاہ کے دعا کردہ رضا بادشاہ دی ذریعے نصیب ہو جڑے ظاہرین بیٹھے ہو بابا جی اتائید کرنا جڑے ظاہرین ویندن نا بابا شاہ جی احمد شاہ جی ظاہرین ویندن تو اتھے ایک منظر ویکھ دن او اتھے وے دن تے میں اتھے سونا من لگا ہاتھ سانا سر تو ہاتھ چارنا نہیں آدھے مولا بڑا بڑا پریشانی دار ہوندہ ہے سر چاہو بھائی او اتھے وے دن تے میں قبر حسین تے ہاتھ رکھ کے اتھے سونا من لگا بابا جی کیڑا منظر ہے کہ بھائی دارت نبی پہ سلامی کر دے عرش فرش تے غلامی کر دے بد نصیبے جس ہاتھ میں جایا عرش فرش تے غلامی کر دے دارت نبی پہ سلامی کر دے عرش فرش تے غلامی کر دے چند تارے سورج تو لیندے روشنی مشہدی میں ہے جی میں عرش پری شاباش پھر اکھنا نیاز مولا جڑا رضا بادشاہ دا کھاندہ ہے وہ میرے لئے دیکھے بھائی دوجہ نو چھٹی ہے بھائی سید مشہدی میں ہے جی میں عرش پری اندے دستر خان تے ایران پل دے خان تے ایران پل دے اتھے سکہ ساڑے مولا رضا دا چل دے سکہ ساڑے مولا رضا دا چل دے اتھے سکہ ساڑے مولا رضا دا چل دے موسیٰ کاظم تے اللہ دی عطا ہے او ساڑا مولا رضا بولو زندگی دراز ہوں مل کے علی شیر موڑ پڑھو اچھا شیر بڑا ٹھاٹا لے کر موڑ پڑھو اچھا وقت سنا دے واہ واہ بہت پیارے خطیب علامہ ذوالفقار حیدر چدر صاحب کو انعام آگے اب حاضر شاد رہو کیا بات ہے وہ پیادل ٹھاٹا لے قصیدہ ہے اے ہنان دی زبان دا لفظ ہے مولا وسیری دا قطع فرماوے جی پھر سنا دینے او کیڑا منظر ایک دن سنا کے بھائی دارت نبی پہ سلامی کر دے عرش فرش تے غلامی کر دے دارت نبی پہ سلامی کر دے بڑی محنت عرش فرش تے غلامی کر دے چند تارے سورج تھلندے روشنی مشہدی میں ہے جی میں عرش پری اتر جیوے روشنی مشہدی میں ہے جی میں عرش پری اندے دستر خان تے ایران پل دے دستر خان تے ایران پل دے اتھے سکہ ساڑے مولا رضا دا چل دے سکہ ساڑے مولا رضا دا چل دے موسیٰ کاظم تے اللہ دی عطا ہے او ساڑا مولا رضا ہاتھ بلند کرو حیدری دوڑی کیا بات دوڑی کیا بات دوڑی کیا بات بسم اللہ بھائی سلامت رہو زندگیاں ہوں لو جی اگلا شیر میں پڑھنا نہیں اے قبر حسین تے ہاتھے ایڈا سائیاں دا بابا عارف شاہ جی کرم ہویا ہے میں جتھے پڑھے ہیں 7-8 دن میں ماتمیاں دے دلہ تے نقش کیتا ہے بندے نہیں بول دے عقیدے بول دے میں ہاتھ پہ دکھڑا آغا صاحب مدر بھائی پورا مجمع دسنا چاہنا رضا بادشاہ کس عزت دا مالک ہے آئے آئے موسیٰ کاظم دا بچڑا کس شان دا مالک ہے سیدہ دا دعا فرماؤنا
شیر پڑھنا چاہنا بابا جی کس عزت دا مالک رضا بادشاہ او میں سناوا کہ بھائی کرا کی بیاں مولا کتنا سکے لقب رضا ہے زمان دا علی کرا کی بیاں مولا کتنا سکے لقب رضا پھر آکھی جڑی ستر تے آغا صاحب پنڈال کھڑے ہو گئے اگلی ستر ہے بھائی لقب رضا ہے عرب شاہ جی احمد شاہ جی کرا کی بیاں مولا کتنا سکے لقب رضا ہے زمان دا علی اندے پاک کرم چ جنتی نظارے وسدا ایران جندی جتی دے سہارے آئے کوئی ہاتھ ہے جڑا تھلے وے ہاتھ اچھے حیدر حیدر اب حاضر ہاتھ ملانا حیدری سبحان اللہ پتر جیون دوڑے بیرا جیون دوڑے نوکر میں بسم اللہ ہاں بے شک بے شک بے شک مالک انہاں دی زندگی دراز فرماوے رضا بادشاہ تم کسی کمینے دا محتاج نہ کرے پھر سنانا رضا بادشاہ کس عزت دا مالک ہے بابا جی میں ایک باری رک گیا آغا صاحب تسی تاریخ تو واقف ہو کافی بندے بیٹھن تاریخ تو واقف اگر اس شیر وچ پاکاں ایسا کرم کیتا ہوئے پھر حق نہیں رکھنا اور قبر حسین تے ہتھ عرب شاہ جی اس شیر وچ پوری تاریخ بند ہے پوری تاریخ بند ہے پھر سنا کہ میں بھائی کرا کی بیاں مولا کتنا سکے لقب رضا ہے زمان دا علی واہ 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 اچھا نا لقب رضا ہے زمان دا علی اندے پاک کرم چ جنتی نظارے وسدا ایران جندی جتی دے سہارے اچھا نہیں نال تے جڑا رضا دا کھانا ہے اچھا نہیں ایران جندی رکھی بابا بھائی رکھی جنتی نظارے وسدا ایران جندی جتی دے سہارے اندا نوکر معروف جتی سارے تے رکھیندا نوکر معروف جتی رکھی اندا نوکر معروف جتی سارے تے رکھیندا دریات پہاڑاں دے رخ بدلندا دریات پہاڑاں دے رخ بدلندا جندی جتی پئی معجزہ دکھاوے او ساڈا مولا رضا آباد رہو ہاتھ اونچے بولو لال کلندر بسم اللہ بسم اللہ بسم اللہ اے ہزار نہیں 5000 ہے بسم اللہ بسم اللہ مولا وسیع رزق عطا فرمائے مولا اے رضا بادشاہ دی لحاظ آباد رہو سلامت رہو بسم اللہ اچھا پھر سنا دینے ہیں پھر نوکر بڑے بڑے کرم والے پیسے بڑے بخت والے جو اگلے دا بھی روح کر پہ مولا وسیع رزق عطا فرماوے اچھا پھر سنا دے کہ میں بھائی کرا کی بیاں مولا کتنا سکے لقب رضا ہے زمان دا علی کرا کی بیاں مولا کتنا سکے لقب رضا ہے زمان دا علی اندے پاک کرم چ میرے نظارے وسدا ایران جندی جتی دے سا اندے پاک کرم چ جنت نظارے وسدا ایران جندی جتی دے سہارے اندا نوکر معروف جتی سارے تے رکھیندا نوکر معروف جتی سارے تے رکھیندا دریات پہاڑاں دے رخ بدلندا دریات پہاڑاں دے رخ بدلندا جندی جتی پئی معجزہ دکھاوے او ساڈا مولا رضا کیا بات ہے جی میں پہ تھوڑی محک دی آواز کھولنا ہو آباد رہو جی راضی بیٹھے ہو جی قبلہ راضی دعا شامل ہو گئے بسم اللہ کریں مالک بچیاں دی زندگی دراز فرما بڑی گرمی جتنی داد جی وڈی کیا بات آباد شاد رہو ایک شیر ہور پڑھیے چاہ ہاں ایک کو شیر ہور پڑھ دیں ہاں ایک بلند صلوات پڑھو چا صاحب تھوڑی جی اچھی صلوات پڑھ دو تھوڑی جی
دل قرآن نہ بسم اللہ شان اولادی حد مک گئے بولی نسلامی شان اولادی حد مک گئے دل قرآن بسم اللہ شان اولادی حد مک گئے دل قرآن دا بسم اللہ شان اولادی حد مک گئے دل قرآن دا بسم اللہ شان اولادی حد مک گئے دل قرآن دا بسم اللہ شان اولادی حد مک گئے دل قرآن بسم اللہ شان اولادی حد مک گئے کچھ علماء تو پر تفسیرہ نکتہ آبادی حد مک گئے بسم اللہ بسم اللہ مولا وسیع رزق عطا فرماوے مولا وسطہ رکھے آباد رہو راضی بیٹھے ہو آباد رہو فٹ کر دے زندگی آنے کعبے دی دیوار گواہیں بڑی کیا بات ہے اس گرمی میرا دل چاہتا ہے بزرگان دی یاد تازہ کرا دے آباد رہو کعبے دی دیوار گواہ بیبیاں نے جملے اللہ صاحب دعا فرماوے گرمی ڈاڑھیے وہ میں شیر پڑھی گئی تھا جی میں بزرگ پڑھ دے الحمد شاہ اب حد شاد رو بندے دو ترائے پیچھے ہاتھ بدی بیٹھے گل سنے گردے خراب ہون پانی نہیں پچدا لکابو ہو جائے بونر ویلڈ ہو جائیں گردے خراب ہون پانی نہیں پچدا میدہ خراب ہوئے ٹکر نہیں پچدا علم دی قسم خون خراب ہوئے علی نہیں پچدا آئے اچھا ہونا سارے میں بسم اللہ کرا ہون شیر پڑھ دا کعبے دی اتر جی ہونے گاڑے دیوار گواہ تھوڑے جا اور ساتھ دیمنا جی بیبیاں نے جملے فرمائے کعبے دی دیوار گواہ بیبیاں نے جملے فرمائے تیری مادیاں بن کے دائیاں ذکر کر لوگوں بن کے دائیاں مادیاں بن کے دائیاں آسیہ مریم ہوا آئیاں آسیہ مریم ہوا پھر آکے مریم ہوا پھر آکھی علوے والے بندے واسطے شیر نہیں حاضری والے بندے واسطے شیر ہے غسل ولادت دیکھے شاکو غسل ولادت دیکھے شاکو مریم میں آنکھیں جھولی پاکے ہاتھ ودا کے چنگیاں چنگیاں ماما حسن تیری مادی حد مک بولو صدقے جاواں نسلوں کی خیر ہوئے آباد رہے زندگی دراز ہوئے بس بھائی بزرگ پڑھ دے فوق جا وچ بہزار دے آئیاں بس پروگرام کچھ ہو رہی مگر تبدیل کر دیتا ہے بھلا بھی اچھے بیٹھ کر اللہ ماں پیو
نصیب ہو دھیان دے پردے سلامت ہونی رومن دا پتہ سلا قبر چ لگ سی جڑے ویلے بغیر سر دے لاش اٹھی کے آواز آیا پیار نہ پوچھو میری بہناں نو روندا رہے آغا ذوالفقار بھائی بابا شاہ جی میاں علی کل میرے بعد علی رضا کھوکر بیٹھا اس وین تے مولا دی قسم میرے حصے دی مجلس مک گئی بزرگاں دا وین جڑے قبریں سم گئے تیری ہائے ڈاڈی نکل پاؤسی بزرگ پڑھ دے فوق جاویچ بہزار دے آئیاں قیدی تھی کہ زہرا جائیاں ویر کو آکے رسیاں ماتم کری حسین بھی ناراضی ہوگی بتا کی باجی رسیاں پاکے چپ کر گئی بازار رلو ہاست بھر جایا سد بھر جایا سوڑیاں گلیاں بتیاں بلیاں سڑی رلیاں آنکھیں رابو شام اندھیرا دی آدم ماتم کرنا اللہ مان حوصلہ اگلا وین سنی نیاز مولا بزرگاں دا لکھا وین مولا دی قسم ہے گھر تک رونا ہی تو میرے پاس دیکھ عرب شاہ جی علم دی قسم ہے بزرگ پڑھ دے آئے خنجر ہیٹھر بطول دا چانے آئے ماتم خنجر ہیٹھر آئے امیر جلدی آئے میں نکلی ہیٹھر ساتھ حضرت جیڑا لوگو باج کفن آئے کفن دیزارہ دی درتے آکے دیزارہ دی درتے آکے یہ دی رو گئی لوٹی پہ گئی لوٹی پہ گئی خاک اتے بہ گئی مننا پوسی وچ دنیا دے بھڑ بھرا دی اللہ بہار اللہ بہار جی کرا میں نوکرا پیرا رفشا جی ہر کوئی آدھا مارو اکا بھیڑا دیائی نہ مارو ہر کوئی آدھا مارو دی خجر چاہت پاکیا دیائی نہ مار اندہ غازی ٹر گئے اللہ بات میں بسم اللہ کرا اچھا ایک وین دی اجازت دیو ممبر تھی آیا ماتمیہ کافی آکے سیدادہ سر وین سناوے اچھا بابا جی اوہی وین پڑھ دینا بکوی کربلا دی جنگ آئے پتھر دا زامن نہیں جنہیں سینچ گوشت دے بابا جی رک گئے ایک منٹ دی سائی کڈو ڈاڈی گرمی ہے مک گئی کربلا دی جنگ جڑا بندہ نہیں رنا کربلا دی جنگ سوکھی مکی ہے میں ہاتھ بدی کھڑا سیدہ سردہ ماتم ضرور کریں اگر ہائے نہ کر سکتا مک بھی کربلا دی جنگ چاچا ڈامی دی دیگر ڈھلی تا گھوڑے تو ماتمیاں زین ڈھل گئی گھوڑے تو زین دا ڈھلنا بابا جی زخمی سوار لہ گئے زخمی سوار دا لڑائی چوٹھوی بھی دا برکا لٹھے گا جی برکا دی لڑائی بھائی جان 1450 سال گزر گئے بابا جی اے دھیا بھیڑا رلا کے اسا مٹیا دبے کہ ہم شاہ جی کیوں روندے ہیں اکے گل دا ارمان سارا دی علی دا بچڑا کسدا رہ گیا دی ڈھلن تو پہلے دی دا برکا لہ گیا سردہ ماتم کر سردہ آکو ہاں حسین اچھا ماتم سردہ کرو سارے تمہیں پورا پنڈال سردہ ماتم کرے اسا روندے کیوں ودیے باجی اکے گل دا ارمان سارا جی علی دا بچڑا کسدا بھلا ہوئی حسین دیوارا بھی ہوئی ہو سنو سو سردے برکا لہ گیا جگلہ وچ نبی دی سار
بھول گئے پاگلی دی پیرانا موئی ہول گئے سارے کرو ماتم سارے کرو میں ایک وین کر دینا چھوڑ دے میں جا کلا وین کرا بابا جی جڑے ہلکے دے ماتمیوں ہاتھ کھڑا کرو جڑے ہلکے دے ماتمیوں وین کرا سیدزادہ ملک چ ماتمیاں برداشت نہیں کیتا علم دی قسم میں کربلا دی دھرتی چو دو نیزے بلند ہوئے ایک نیزہ ماتمیاں مشرق والے پاسو بابا دوجا نیزہ مغرب والے پاسو آج میں سید تھوڑے مجمن دسی جاوا اے نیزے خالی نہ ہے بابا جی انہا نیزے تے کیڑی شہائی پھیل نیزے تے زخمی سر حسین دا دوجے نیزے تے امل مسائب دیدی دا سردہ ماتو ہاتھ نارے پورا پندال کرے بھائی ردا 4 سال دی مسوم دی حسین دی کر کے مولا جف دے پاسے آدھی رہ گئی آنا جف دا والی پوتری مری اللہ مان آنکھوں تو بین کر آگلا حوصلہ تسا برداشت نہیں کرنا جی بیٹھ کے گلو بین سن لو حوصلہ موندا ماتم کرنا لا بابا جی اگلا ویڑ کر دیوا جڑا شام میں غریبہ ہوئی اچھا دیکھی میرے لوں جڑا شام میں غریبہ ہوئی سیدہ دعا کرے فقیرو جڑا شام میں غریبہ ہوئی حمید پتر مسلم دا روایت کردہ ہے آدم ڈیٹھا 4 سال دی بچی ہے جندے دامن نو بھا لگی ہوئی ہے آئے آدم ویدہ رہا کہلے بچی سجے بھج دی آئی کہلے کھبے بھج دی آئی آدم ویدہ رہا آخر بچی کیا کریں دیئے آدم ویدہ رہا آخر بچی اچھے ٹبے تے چڑھ گئی حسین دی زخمی کنالی دی بھاجی نجف دے پاسے منہ کر کے ماتمیاں ہو اے جاڑو کھاوین کیتا ہے اللہ دا عرش حال گیا ہے شہید علی اللہ شاہ تڑپ گئی آنے رو رو کے وین کر کے پیا دیئے دیکھ ڈاڈا خوشی تبل پر وجد مہد پیو دی لاش تے پکوڑے بجد اے کر ماتم اللہ مان کرو ماتم جڑا اللہ مان آئے بسم اللہ کرا بڑی مکھار ہو گئی عرب شاہ جی اگلا وین کرا ایک اشارہ کرا دینا رات بستر تر ہومنا ہے سوال کردہ علی آیا یا کوئی نہ آخری وین علی آیا یا کوئی نہ سارے جان دے ہو بابا جی علی اس لے آئے آگا صاحب تید کرے جڑا دھواڈی میڈی سین اکلا ماہر کی آدھی آئی الحافظو والحفیظ آدھی آئی بابا آدھی پار ودینے دی جڑا ہلکے دا ماتمی ہے سر تے ہاتھ رکھے میں وین کرا جڑا ہلکے دا ماتمی ہے سر تے ہاتھ رکھے میں وین کرا بابا عرشا جی علی ساریاں ملین جڑا سکینہ نو ملن لگا ہے ماتمیاں علی جڑا بہادرہ مٹی تے جھڑ پی ہے علی فرمیندن سکینہ میں نو اے دسا تجھے کنائی تو رات کیوں جا رہی ہے بابا جی ممبر دی قصے میں معصوم مارن نہیں ہے رو کیا دیئے دادا کیا دسا کنڈیاں اوے بند رہی تے دور لہائے میں داج لوٹ گھٹا تے خیمہ وید سارجہ ماتم کرا آئے حسین سامنے محترم تشریف رکھو اطمینان نال میں ہوں جڑی ہستی کو دعوتے خطاب دے رہا اور کسی طرف کے محتاج نہیں ساڑھے علاقے دا سرمایہ میری نہایت عزت والی جگہ جی جلدی کرو ذرا جلدی جناب عزت ماب مدہ اہل بیت رسول جناب قبلہ مظہر عباس بیہ صاحب اور انہاں دے فوراً بعد
مصاحب دی دنیا دا بہت بڑا نام مخدوم بابا سید حسن رضا کاظمی صاحب آپ شادیوہ وہ ممبر دے تشریف رکھ دیں، اور بابا مخدوم پیر سید نثار صابر شاہ صاحب آپ جامرہ، علامہ آغا ذوالفقار صدر صاحب اور بابا سید سجاد حسین آپ چک شماری، اور حرف آخر کے طور تے علامہ جعفر جتوئی صاحب خطاب کرسن تو جناب عزت مآب